جناب بھائی مظہر بیدار فخر گنجال اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ترنکے دی باشور عوام نو لاوے دے جتنے ارد گرد دوستین انہوں نے میرا محبت بھریا سلام. میں حکمائی پیارے بھائی میر ملک صاحب دا حاجی اسکر صاحب دا حاجی مشتاق اساں اپنے پتریاں دی شادی تے حاضر ہو گئے ہیں تے محترم استاد جوید راز صاحب تو اجازت منگتا اختر حسرت صاحب جتنے سینئر شعراء جونیئر شعراء اقلیم پتریہ صاحب خصوصاً بھئی وڈا سخت دیہڑا ہے میشر دا وڈے وڈے آدھا سر جھک ونجنا ہے رب رسی چکنی ہے مولد دی شازوراں دا ہاتھ روک ونجنا ہے تے اتے ہر کہنا اپنی پیو سی پر سادہ ڈو ایک ڈوک ونجنا ہے بیدار سن پرواہ کائنی ایسا کالی کملی چلوک ونجنا ہے بھئی کون آدھا لفظاں طاقت نہیں لے جنال کوئی شعر نہیں لگدا میرا سونا پیار بھی کائشہ ہے ہر مال تے زار نہیں لگدا جی دل وچ کوڑ نہ ہوئے تا کوئی طاقت وار نہیں لگدا بیدار حسینی بندیاں نو سچ بول دیاں ڈر نہیں لگدا. پیارے بھائی حاجی مشتاق صاحب شفیق زرگر صاحب جہاں دے نام بھول ونجن محسوس نہیں کرنا ایک دوڑا بے افسوس وطن دے رکھوالے کی تیوہ رکھوالی بیٹھیں سن لارے لا کے ترقی دے کی تیوات بدحالی بیٹھیں بیدار غریب عوام ہوتے ڈھائی ظلم مثالی بیٹھیں جنہ چوراں جیلے چومنا ہا وہ ملک سمالی بیٹھیں آجی کرا جا بھئی افسوس جی جی پیارے جی ایم مہربان مہران دوئے سارے بطریہ دولے انہیں دی فرمائش تے حالی بیٹھیں بیدار غریب عوام ہوتے ڈھائی ظلم مثالی بیٹھیں جنہ چوراں جیلے چومڑا وہ ملک سمالی بیٹھیں محترم استاد جوید راز صاحب دی فرمائش دوڑے دی بھئی 100 خوشیاں سودج پوئی دیا نہیں ایک آنکھ دے لیر تے بدلے او تپاگے لے جڑا ویچ وٹا ایمان جاگیر تے بدلے بیدار آزادی ویچنی نہیں زارتی زنجیر تے بدلے لاکھ لعنت تے انہاں ڈالراں تے جڑے ملن ضمیر ایک دوڑا ہو رہے بھئی مخلوق سے آپ تو بھول گئی ہے بس تھوڑی جائی دیر ہو گئی ہے اشفاق بانجا بھائی عمران بھئی مخلوق سے آپ تو بھول گئی ہے بس تھوڑی جائی دیر ہو گئی ہے جیڑی کل آئی پا دے کھاتے وچا تراب کے سیر ہو گئی ہے تے ہون سائیاں نو کرن میاں لگ پئی کم بخت دلیر ہو گئی ہے بیدار شرافت ساری تو آج بلی شیر ہو گئی ہے پیارے بھائی حاجی اسکر دنا دوڑا بھائی سارے سیرتے سنگیاں راج کیتا کسی چیز دی تھوڑ بھی نہیں پئی خود اپنے ہاں مہربانہ نو چٹی گلنی توڑ بھی نہیں پئی تو سن غرض بیدار خدا کیتا کسے مشکل موڑ بھی نہیں پئی سارے ہونے ہم 1122 دی سجنہ نو لوڑ بھی نہیں پئی حاجی صاحب بھائی میں بولنا نہیں پہلے او بولے اسے گالتے اٹکے رہے ہیں زندگی تی تاندنو زد دے وچ ڈیندے ڈوئے وال جھٹکے رہے ہیں بے سود مقابلہ بازی دے میدان اچ بھٹکے رہے ہیں بیدار انادی سولی تے سارے زندگی لٹکے رہے ہیں بے کٹھا رزق کرن دی ہر اثرت دیندی بشر نو زیب نہیں ڈٹھی انسان سوا مخلوق خدا کھاندی کتن فریب نہیں ڈٹھی تے رہ ویندن کنگن بیدار اتائیں ویندی نال پازیب نہیں ڈٹھی دفنیندے ویکھن لاکھ پتیے کہندے کفن دی جیب نہیں ڈٹھی بھئی چنگے سجن تا پھول دی مثل جو ہے کدی پھول کوئی بارے ہوندے انہاں تو جان تے صرفے کے کرنے جڑے جان تو پیارے ہوندے
ہر موڑ تے مخلص دوستان دے مضبوط سہارے ہوندے بیدار بغیر بلپیاں دے بڑے تلخ گزارے ہوندے اختر حسرت صاحب میرے پیارے بھتیجے ملک میں نا پہلے اکریم بطریہ دی فرمائے چھے بھئی ایک دور بیدار آئی بھاج پاؤنا ہر شگلی سجن دی تھاپتے وہ نہیں بھئی ایک دور بیدار آئی بھاج پاؤنا ہر شگلی سجن تھاپتے تے تیری بولے ان میں وس پوساں سونی شکل تے مٹڑی گاپتے میں پاگلاں اعتبار کراں انسان دے روپے ساپتے تالی تالی نہیں میر آلے ہوں ڈولے مار دے چنوں نہ دے آپ ایک دوڑے دی فرمائش ہے تینوں بیلی یاد نہیں شرم آندہ ہے چنگا بیلیاں اللہ کھاتا ہی تیرے مگر جہان بھی سارے آہار اتنا بدلے وچ جگراتے ہی تے وانج تاڑ کوئی اور شکار نہ ماں میں ہونا یار سے آتے ہی تین سب تے وات اتبار کرے بیدار نو پاگل جاتے اساں جی استاد جی محترم استاد جوید راز صاحب دی فرمائشی دوڑے دی بھئی اساں یہ جی سنگت تو پر باشاں جڑی اوپرے ڈانگ کر ونجے ایک جاٹے چ بدل ضمیر ونجے ہتھو سو سو رنگ کر ونجے بیدار بجائے ہم دردی دے سا الٹا تنگ کر ونجے میں یہ جی سب بھی نہیں ڈٹا جڑا سانگ نو بھی ڈانگ کر ونجے حاجی اصغر صاحب ایک دوڑا ہے ایک لگدہ کو لاندہ تے ایک رات نو رات جتنی رات ٹک دا وہ ونجن لگدہ اجازت منگدہ نا تو عاشق کتے دے وے اس نو اجازت مادہ ایک رات وہ ٹک کو ملو مجبوریاں اپنی داس کے لگا ویندہ پچھو مادہ بھئی یا آمنا نائی یا ونجنا نائی ہون میں تیری دوری کھا گئی اک ماست خمات دی ایک جل کی باقی زندگی پوری کھا گئی خوش بختی دی چند گھڑیاں نو تیری کاہی مجبوری کھا گئی بیدار نصیب دے مانے نو ملاقات دوری کھا گئی بھئی کہیں دی اک دے یار اشاریاں تے انجے دردہ رلے رہیاں نہیں پرکھیا ظرف بلپیاں دا شکلاں تے ڈلے رہیاں تے انجے صفر برابر لوکاں تے مار مٹن تے تلے رہیاں بیدار اخیر تے ٹچ کڈیا ساری زندگی بھولے رہیاں جی پیارے بھائی ملک عامر ودھیال بھائی اور اندھی فرمائش تے دوڑا بھائی دل لگیاں دے جریمانے دا چالان کٹاون آیا سے دل لگیاں دے جریمانے دا چالان کٹاون آیا سے کچھ ناب تو وعدے زندگی دا ملبوس ہڈاون آیا سے تقدیر دے عجب تماشے دا کردار نبھاون آیا سے بیدار جہان تے لگنے دے بس گھاٹے چاون آیا سے حاجی اسکر صاحب تیرے نا تھوڑا بھائی ادھی غیران وچ بے قدری دے میں نے روز دہین دے وطن حاجی مشتاق صاحب ادھی غیران وچ بے قدری دے میں نے روز دہین دے وطن نالے تبصرے غیر دی محفل دے لگاتار سنین دے وطن تے انہوں ہوڑیا نہیں پر کاوڑ توں دل اندر کپین دے وطن سانے ٹھاک کے سارے دشمنہ تو بیدار ٹھکین دے وطن بھئی پاگ بننی ہوئے سنگتان دی پہلے سر گردانیاں سکھے زہین بطرگیا بھئی پاگ بننی ہوئے سنگتان دی پہلے سر گردانیاں سکھے ہر وقت وفادی دولت دی کرنی نگرانیاں سکھے تے چھڑی عقل مندی نہیں چاہی دی کچھ نادانیاں سکھے ہوئے شوق بیدار جے سنگتان دا بندہ بات قربانیاں سکھے بھئی اوسو ہی کر جائی دے سانگے دا بندہ دعوے دار ہزار آئی پر ساڑی بھی قربانیاں دی تصدیق کریں دا شار آئی پوچھے آج بھی الفیہ کوئی اس توں 10 ایک جڑا قیمتی یار آئی کوئی شرط چلائے میں لکھ دینا وقت ایک بیدار آئی زہین بطریہ دی فرمائش تے دوڑا اساں شوق شہانہ دل لالے ویک گئے ہیں ٹالے کدی نہیں ساری زندگی چون کے یار بنائیں بیکار سمالے کدی نہیں تے سن گن سے لوگ تا خاصاں ویچ
رکھے عام حوالے کدی نہیں بیدار شوق کسیلاں دا اسا ٹرلے پالے کدی نہیں میں تا جاتا ہی میڈا سنگتی یہ آئی سارے شہر تا سنگتی میرے پچھلے پار تو ڈردا ہاں میرے اگلے پار تا سنگتی میرے پچھلے پار تو ڈردا ہاں میرے اگلے پار دا سنگتی تے میں اور اوپروں لوگ ڈسیں دے ہیں تیرا اوڈی چار دا سنگتی اوکھی بنستا جنوی آتا ہے میں تا ہاں بیدار دا بھئی سجا اختر اسرہ صاحب بھئی سجا شاوکہ سنگت بناون دا تائیں ہاتھ تو ڈیر فدا ہو گئے انہاں شغل دا شغل بنائی رکھیا ساڑے مستقبل تباہ ہو گئے انہاں پرت کے وسن دا سوچے ہی نہیں اسا رات بے بے راہ ہو گئے ایک جرم بیدار روحائیں دا آساں قیدی سجن رہا ہو گئے بھئی میلے بھاج گئے سجنوں چچیاں دے سارے میل ملاپ کھڑی گئے کچھ معذرت کر گئے ویلے سر کچھ بس چپ چاپ کھڑی گئے تے بھاج وقتی سنگت دی دھوڑ دے وچ بیدار سے آپ کھڑی گئے ساری عمر جنہ دی گولے چ رہے ہو مل گئے آپ کھڑی گئے جیو جی پیارے بتیجے اشفاق زرگر مشتاق زرگر دعا برآمدی نظر دوڑا سنگتاں دے سر سے چڑھ چڑھ کے پے کیتے لوڑتے لاڈا سے لج پالی دی جاگیر دے وچ کسے بشر تو پوچھ لیں لاڈا سے نالے حاصل صاحب وفاما توں پے کیتے یار ایواڈا سے کسے دورے چساں لگ دیاں دے بیدار شناختی کارڈا واہ واہ مزانا پیا کواری توڑ گئی اکلیم بطریہ دی فرمائش آگے دوڑے دی بھئی پجی راوی یاس مگر وات بھی پوی کہیں جا ایک فرمائش ہے راجہ اسد راجہ حبیب راجہ خاور انہاں دے سجن دعانا زندگی دی زندگی تانگ کر سکے جی پیارے بھائی حاجی امید حال مقیم سعودیہ گڈی چلانا بیٹھے بھائی ساری زندگی تیری نوکریاں دے سرو بھارے جھاٹ نہیں لتھے جنہ تولے ہی پھردے سنگیانوں نترانے گھاٹ نہیں لتھے بیدار دے واسطے نہ دے تیری جیب تو راٹ نہیں لتھے اساں اپنے متھے بھن چھوڑیں تیرے متھے دے واٹ نہیں لتھے بھائی ہاس ہاس کے لائی آئی نال اس دے ہاں ٹھیک ہے ہاں ٹھیک ہے ہاں ٹھیک جی حاجی امیر حال مقیم سعودی عرب حاجی اسکر دی طرفوں دے نا دوڑا بھئی نانی لگ دے پیر جکیائیاں تے جنہانی باختوا تے جنہ انہا وچکاروں ڈور کٹی تاں آئے نیچے تے جاتے تے وجہ خود استاد تجربہ ہے نائی ٹکدہ یار صلاح تے تین آکھیا نائی وفادہ نا چاکے ہر بشر بیدار ایداتے آخری دو چار دوڑے بھئی ساڑھے آر لدوئی تا وقت رسیں ہر ستم جناب دے جر گئے ہیں تین توفے طور تے جت بخشی ہر بازی جان کے ہر گئے ہیں بیدار وڈے جذباتی ہیں جذبات تے فیصلہ کر گئے ہیں سوئیب تے پردہ پاس اٹھے بس ایکت گلتے مر گئے ہیں ذیشان خان نیازی پیارے بتیجے آکاش زرگر انہاں دنام دوڑا پہ بیدار کو لیندیاں لفظ نہیں مخلص انسان آسان جائے آج ہر کوئی ویدئی فیدیانو چیندن نقصان آسان جائے لاکھ غربت سے ہی پر سنگتا تے تھیندن قربان آسان جائے بندے اتو تو دل بھی دیندن چا پر دیندن جان آسان جائے ذیشان خان نیازی
بھائی اور اندھی فرمائشہ ایک دوڑے دی بھئی جیڑے سردن کہیں دیا بختہ تر ہزاراں دل آلے دل ساڑے نام کریں دیں بدنام نہ ساتر شہر دے وچ بندے بہوں اترام کریں دیں آخری کمران بھائی نوید بھائی انہیں دی فرمائش تے دوڑا بھئی سنگتان دے مانتے گیو دے وچ ویڈیائی دی ریت نہ پائی کر یارانے ڈک دن سامنے دے اوقات نہ یاد روائی کر کہ کوئی بشر کسے دا پابند نہیں نہ چڑتل یار بنائی کر بیدار سودا پوچھ دے دا کی عزت کرائی کر آخری کتاب بھئی میں سب کچھ بنیاوان تبات نال ٹور سے میں سب کچھ بنیاوان تبات نال ٹور سے چخودنوں بلاوان تبات نال ٹور سے تینوں ناپسندے جی چٹ پوشی میری میں حلیہ بٹاواں تبات نال ٹور سے میں نوں اپنے شہر حکومت نہیں چاہی دی مگر تیرے وسبے دا پنن قبول ہے علاقے دا سردار بیدار ہو کے رعایا سلامہ تبات نال ٹور سے اگوں وہ بندے دا جواب کیے کوئی اولا نہیں گال صفا لکھ کے دینا کرے سامتین الوفا لکھ کے دینا تو ایک ساتھ آکھیں جو میں تیرے نالاں بیدار زندگی دے سا لکھ کے دینا